دے سامنے جان گے تے اے بندہ نال ہوئے گا. اے جناب کی کہن گے اے ربی انی مناتو من النوم. اے قرآن آگے گا اللہ سونے میں انو رات کوئی قیام کرائی رکھے ہیں, تراویاں بڑھدا رہے ہیں, قرآن بڑھدا رہے ہیں, انو میں سمجھ نہیں دیتا. اے جناب قرآن ہی پڑھی جا رہا سی, نیندر بھی غلبہ کر دی سی, لیکن میں انو جگائی رکھیا. ادھروں رمضان آ جائے گا اے ربی انی مناتو من الطعام والشراب. اللہ سونے میں کھان تے پین تو روکی رکھیا, ہر چیز موجود سی لیکن انو میں روکی رکھیا, انو اندے وال نہیں جان دیتا. غسل خانے چ کلا لیکن نہیں پین دیتا, گھر کلا کھان نہیں دیتا, الگ تھلگ سی لیکن اللہ تیرا ڈر میں دل چ پائی رکھے آئی. ہاں پھر تسی آدھے کیجے اے دوویں آگن گے اللہ اللہ. جے اگر تو اینانو جنت نہیں کھلنا تے قرآن آکھے دا پھر میں نو اپنی کتاب نہ سمجھ. تے روزہ آکھے گا اللہ تے میں نو دا تو فرض کر دیتا سی, یا تے فرضاں جو الگ کر دے. تے جگان دے پیر امام میں کائنات بلکہ میں دے کیا کرنا لوگوں دنیا دے اندر فرش دے شک فرش اندر شک ہو سکتے, آسمان دی بلندی چ شک ہو سکتے, سورج دے چمکن چ شک ہو سکتے. اگر نہیں شک ہو سکتا پیغمبر دی بات دے اندر شک نہیں ہو سکتا, نہ پیغمبر دی ذات چ شک ہے نہ پیغمبر دی بات دے اندر شک ہے. عقیدہ بنانا اسے واسطے آقا علیہ السلام نے فرمایا اے دو میں فایو شفاعال. آقا فرماؤں دے لے اینا دی سفارش رب رد نہیں کرن گے, آکھن گے چلو بے اینو آپ دے نال جنت لے جاؤ, جنت لے جاؤ. اس واسطے میرے برادر بھائی غور کردہ جانا, استقبال دمانا, نمے کپڑے پونے نہیں نا, استقبال دمانا. میاں باقی جنیاں بھی تیاریاں اپنی دھان دے, اور لیکن بھائی جدوں پرفیون کھلاریں گا خوشبو بکھیریں گا, اگر وہ تے جالا لگا ہویا او جناب کپڑے میلے ہوئے تے پرفیوم نے کام دینا اور نہیں دینا. اپنی طہارت کر, اپنے آپ نو تیار کر. نمبر 1 قضا جڑی ہے او پوری کر لے. نمبر 2 خوشی نال استقبال کر. نمبر 3 دعا کیتا کر. نمبر 4 شیطان نو بن لے. نمبر 5 آسمان دے دروازے کھلے ہی نیکیاں چڑھنیاں نے کر لے. اور 5ویں نمبر دے بلکہ فرمایا جنت دے دروازے کھل گئے. جنت اگر جانا ہے اپنے 2 سفارشی لب لے, اونا سفارشیاں دی گل من لے, اونا نال تے کر لے اور میں تواڈے نال پیار کرنا, تسی میری سفارش کرے آجے. تے جے بھائی اونا نال کمٹمنٹ نہ کیتی تے سفارش ہو کی. اس واسطے میرے بھائی اینا چیزانو ذہن جو بٹھا, رمضان دا استقبال کر, تراویاں دا پروگرام بنا, روزے رکھن دا پروگرام بنا. انشاءاللہ اے جناب اگر کوئی بیماری ہے رب انو رفع کر دین گے. اللہ میں انو تے تو انو عمل بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.